ادھر ادھر پکڑو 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 ماں باپ دونوں نہیں ہے اللہ ایدے ماں بھی نہیں ہے تے باپ بھی نہیں اللہ ایدے میرا پتر ہے ادھر آ میرے کو پیار ہے پتر اسی تیرے ماں باپ آئے ادھر آ تو یہ میرا پتے نظر بات تو اللہ بچائے ہے تو میرا پتر آ کاری صاحب جو تو مرضی انہوں میرے کو کل دو بولا اللہ دی عمر چو برکت پائے لو یو میرا چان حضرات یہ گھڑی میری کو چھین سکتا آپ کے ہوتے ہوئے اسٹیجل کردہ پیا میں زندہ پرا دے بچے آنو میرے کولا ادھر محبت نال اللہ عمر چے تیری برکت پاوے میں صحت علی زندگی دے وے میرے سونیا چنا تو کیوں رونا تینو تے میں پتر بنایا وے دیکھ لانا تینو اپنا پتر بنا لیا سمجھ میں دے اندر ان تیری میری گل بات بھی روے کرے گی تے روز فون تے گل بھی کاری صاحب کسی دن قرآن کرنگے تو پڑھیں گا قرآن انشاءاللہ میرا سونا چان مکھن جوان ہو جائے گا حضرات تیرے پرانے ویکھن نہیں آنا ناصر مدنی اس بچے نو پیار کردہ کہ نہیں کسے ویکھن نہیں آنا اس بچے نو پیار کردہ ماں نہیں ویکھنا باپ نہیں ویکھنا زندہ پہن دے سامنے انہاں بچیاں نو سونے کپڑے پوایا کر زندہ پرا دے سامنے انہاں لالا نو کھلا سکول چھڑ کے آیا کر اللہ عمر جے برکت فرمائے میرے چاننو صحت والی زندگی دے وے تو جیوں دے آندے دکھ ونڈیا کر پچھو نہیں تکنا تصویرانے تو جیوں دے آندے دکھ ونڈیا کر پچھو نہیں مننا تصویرانے ماں باپ دا لاج کرایا کر بچپن دا دکھ ونڈایا کر ماں باپ دا بوجھ لٹایا کر پچھو نہیں مننا تصویرانے حضرات تصویران گلہ نہیں کر دیاں فوٹو گلہ نہیں کر دیاں اس بچے نے کنی ورہاں تصویر ویکھی ہوئے گی ہاں سنیے میرے موبائل ویج میرے بابا دی تصویر ہے اس موبائل چ میں اپنے بابا دی تصویر لائی ہوئی ہے کنی دفعہ میں بلایا ہے بابا موبائل جو نکلو میرے گلے لگاؤ پر اس موبائل نے کوئی مینوں آواز دیتی ہے تو جیوں دے آندے گلے ملے آ کر پچھو نہیں ملنا تصویرانے بیٹھ جا ادھر بیٹھ جا حضرات نا یتیمان پیار کریا کر جتنے دوست بیٹھے میں اپنے بابے دی تصویر تانو موبائل تے وکھاتی ہے گلہ میری آسمانوں بھر گئیاں نے زندہ پراواں دے کول جایا کر کدی میٹر دا بل تار دیا کر کدی کنک لے دیا کر کنک دا سیزن آیا ہے کوئی 10 من پڑھولے چے کنک پا دیا کر کدی مونجی آوے تے 5 من مونجی پا دیا کر چول پا دیا کر کسے سال بوا نواں لوا دیا کر کسے مہینے فرش لوا دیا کر کسے مہینے پرانو چھات پا دیا کر کسے سال اپنے پرا دی تی ویا دیا کر کیوں تو جیوں دے آندے دکھ ونڈیاں کر پچھو نہیں مننا تصویرانے کمریاں چے تصویران ٹانگ لینا ہے یہ میرے بابا دی تصویر ہے یہ میری اماں کی تصویر یہ میرے بھائی کی تصویر ہے حضرات تصویرانو کمرے سونے تو دے بھی دے میں انہاں کڑا وسنا ہے تصویران نہ صوفے تے پہندیاں ہیں نہ نوے کمرے چ رہندیاں ہیں نہ بیٹھتے پہندیاں نے تو جیوں دے آنو سوکھ دے آ کر پچھو نہیں وسنا تصویرانے کعب ککھاں دیاں کلیاں رین کھڑیاں چونے گچ حویلیاں ٹہ جاندیاں دن اوکھڑے سوکھڑے لنگ جاندے وہ گلاں سجن دیاں ہمیشہ یاد رہندیاں اوکھڑے سوکھڑے دن تے لنگ جاندے آج کنے بندے وعدہ کر دے اسی زندہ پرا دے دکھ ونڈاواں کراں زندیاں دے دکھ ونڈاؤ
حضرات زندہ دے دکھ ونڈاؤ میرے نبی کریم تے کیسا حضرت شان صدیق تسی بڑی دفعہ سنی ہوئے گی پر آج ذرا حقیقی معنی چے سنو ابو بکر دے آنسو آئے ہون گے حضور دے قدم ویک کے کیسا درد والا منظر ہوئے گا جدو یار نے یار دا دکھ ونڈایا ہوئے گا تے کیا ہوئے گا کیوں سج گے پیرن تیرے کس لی کدے بیرے حضرت میں گارے سورتے گیا پھر بندے دے اتھے رون کیوں دے جے میں کہا منو یار ورگا یار نظر نہیں آ رہے آؤ جڑا یار دے غم نو توجہ بے گلاں بات چو کرانگے چھڑ دو گلاں بڑیاں قیمتی نے جنہیں علماء رو پے نے لوگ رو پے